تیری رحمت نال میں جھولی بھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تیرے در تے آکے میں روز کھلونا واں کر کر یاد میں تینوں کلا رونا واں دنیا تے ایک واری تینوں راضی کر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تے میری تیرے حکماں نال وفا ہووے میری کدے نہ کوئی نماز قضا ہووے میری تیرے حکماں نال وفا ہووے میری کدے نہ کوئی نماز قضا ہووے جی کردائے مڑ مڑ تیرے گھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تے بڑا پیارا جملہ آ گیا اپنے گھر نوں کی کرنے تیرا اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد و علی آل محمد کما بارکت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها
الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما یا الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے یا الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے اور تو کرم اپنا عطا ہمیں تیرے کرم پہ ہم کو یقین ہے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگ و دوست و عزیز بھائیوں پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اور ساڑے سارے واسطے اللہ پاک دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے بخاری شریف دے اندر ایک حدیث مبارکہ ہے میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے خواتین نو مخاطب کر کے فرمایا کہ میں محمد صلی اللہ علیہ وسلم نے جہنم دے اندر دیکھیا ہے بڑی تعداد دے نال عورتاں سڑ رہیاں نے جل رہیاں نے تو میرے محبوب پیغمبر علیہ السلام کو پوچھیا گیا کہ عورتاں دی غلطی کی ہے گناہ کی ہے قصور کی ہے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے دو غلطیاں دسیاں آپ نے فرمایا پہلے نمبر تے انہاں دے اندر ایک کمی ہے کہ ناشکری انہاں دے اندر بہت زیادہ پائی جاندی ہے اپنے خامد دی ناشکری کر دیاں نے وہ بیچارہ انہاں واسطے کما کے محنت کر کے لے آندہ ہے اگر تھوڑی جی اونچ نیچ ہو جاوے تے او دی ساری محنت تے ایک سیکنڈ دے اندر پانی پھیر کے رکھ دیں دیاں نے اور ناشکری والے جملے بولنا شروع کر دیں دیاں نے اور دوسری غلطی انہاں دے اندر ایک ہے کہ اگر انہاں دا جھگڑا ہو جائے تے گالم گلوچ اور لان تان تو بہت زیادہ سہارا لیندیاں نے اپنی زبان نو غلط استعمال کر دیاں نے دعا کرو اللہ پاک مردانوں بھی اور عورتانوں بھی ان دونوں برائیاں تو یعنی اللہ دی ناشکری بندیاں دی ناشکری اور گالم گلوچ تو اللہ پاک بچائے اس حدیث پاک نے میں نو ہلا کے رکھ دیتا جس وقت میں گہرائی دے اندر گیا کہ ایک عورت اپنے خاوند دی ناشکری کر دیئے تے جہنم دا ایندھن بن جان دیئے تے
تو ایک بندہ اگر اپنے خالق حقیقی دی ناشکری کرے گا تو پھر کس طرح جنت جائے گا؟ اس واسطے بہت غور کرن دی، فکر کرن دی اور بچن دی اور احتیاط کرن دی ضرورت ہے۔ اللہ واللہ اللہ، میرے پیارے بھائیوں، اللہ پاک نے اپنے قرآن پاک اندر واضح طور تے اعلان فرمایا کہ اے میرے بندے، میں تینوں اتنیاں نعمتاں نال نوازیا ہے کہ اگر وہ نعمتاں تو شمار کرنا چاہیں تو شمار نہیں کر سکتا۔ تو یا اللہ، انہاں نعمتاں دے بدلے اندر اسی کام کی کرنا ہے؟ اللہ فرماؤندے نے میرا حکم اے ہے انہاں نعمتاں دے بدلے اندر کہ تسی میرا شکر ادا کرو۔ شکر دی اہمیت، فضیلت اور اس دے فوائد اور اس دی فرضیت ہر بندے نو علم ہے، لیکن میں چاہنا قرآن و حدیث دی روشنی اندر آج ذرا ایک واری پھر اس مسئلے دے اتے روشنی ڈالی جائے تاکہ ساڑی اصلاح ہو جائے، اسی اللہ دے شکر گزار بندے بن جائیے۔ اللہ اکبر کبیرہ، شکر دی اہمیت دا اندازہ لگاؤ کہ اللہ پاک نے اپنے جلیل القدر دو نبیان دا نام لے کے فرمایا ہے کہ میرا نوح نبی بھی میرا شکر گزار بندہ سی، میرا ابراہیم نبی بھی میرا شکر گزار بندہ سی۔ اللہ دا ہر نبی شکر گزار ہے، اللہ دا ہر پیغمبر شکر کرنے والا ہے، لیکن جناب نوح دا نام سپیشل لے کے، جناب ابراہیم دا نام سپیشل لے کے اللہ پاک نے پیغام مینوں تینوں دیتا ہے کہ جدوں میرے جلیل القدر شانہ والے پیغمبر اتنیاں عظمتاں ہون دے باوجود دن رات میرا شکر کر دے سن، لہذا ہے میرے بندو تسی بھی میرا شکر ادا کرو، تسی بھی میرے سامنے جھکو، تسی بھی میرا شکریہ ادا کرو، چاہے خواتین نے، چاہے مرد نے، چاہے بچے نے، چاہے بوڑھے نے، سبھی نو اپنے اپنے محسنین دا شکر ادا کرنا چاہیے ہے۔ دنیا تے کوئی احسان کرے او دا بھی شکر ادا کرنا چاہیے ہے، اور ساڑا محسن حقیقی اللہ دی ذات، اللہ ساڑا محسن حقیقی او دا بھی شکر ادا کرنا چاہیے ہے۔ اللہ پاک نے فرمایا حضرت نوح دے بارے، فرمایا انہو کان عبدن شکورا، او کائنات دے رہن آلیو میرا پیارا نوح نبی میرا شکر گزار بندہ سی۔ اور حضرت ابراہیم دے بارے فرمایا شاکر لانعمہ ہی، میرا پیارا نبی ابراہیم میں رب دیاں نعمتاں دے اتے شکر کرنے والا سی۔ اجتباہو، تائیں تے میں رب نے اپنے ابراہیم نو چن لیا، وَہَدَاهُ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ، اور تائیں تے میں رب نے اپنے پیارے ابراہیم نو سدھے رستے تے ٹرن والا بنا دیتا۔ سانو کتنی ضرورت ہے اللہ دا شکر گزار بندہ بنن دی، سانو تے بہت زیادہ ضرورت ہے نا۔ ہاں جی، اسی تے بڑے گناہ گار ہاں، جتنا بندہ زیادہ گناہ گار ہوئے انہوں اتنی زیادہ نیکی دی ضرورت ہوندی ہے۔ کل قیامت والے دن ایک ایک نیکی دا بڑا مل پینا ہے، اس واسطے اسی کیونکہ گناہ گار زیادہ ہاں لہٰذا اسی شکر بھی زیادہ کریے، گناہاں تو بچیے اور شکر زیادہ کریے اللہ دا۔ اللہ کے دعا کرو اللہ سانو توفیق عطا فرما دے۔ اللہ اکبر کبیرہ، سنو رب دا قرآن سن دے جاؤ، اور محبوب پیغمبر پوری کائنات تو اچھے تے سچے تے سہنے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سن دے جاؤ۔ اللہ اکبر کبیرہ، سورت نمل ہے اور سورت نمل دی آیت نمبر 40، اللہ پاک نے کتنا سونا پیغام دیتا ہے سانو۔ فرمایا وَمَن شَكَرَ فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ،
اللہ اللہ خالق کائنات نے اعلان فرمایا اوے کائنات دے رہن والےو جیڑا بندہ رب دا شکر کرے گا او دا اپنا ہی بھلا ہوئے گا اے دے اندر او دا اپنا ہی فائدہ ہوئے گا سبحان اللہ فرمایا جیڑا بندہ اللہ دا شکریہ ادا کرے گا اے دے اندر او دی اپنی ہی بہتری ہوئے گی او کیڑی بہتری ہوئے گی رب دے قرآن نے دوسرے مقام تے وضاحتاں کر دیتیاں فرمایا لا ان شکرتم لازیدنکم اللہ پاک نے اپنے بندے اتے واضح کر دیتا اے میرے بندے جے تو میرا شکریہ ادا کریں گا تے تیرا فائدہ ہوئے گا یا اللہ کیڑا فائدہ اللہ فرماندے نے جویں جویں تو میرا شکر بہتا کردہ جائیں گا اوویں اوویں میں رب ہور تینوں نعمتاں دے نال نوازدا جاواں گا اوویں اوویں میں رب تینوں ہور زیادہ عطا کردہ جاواں گا سبحان اللہ بندہ اللہ دا شکر ادا کرے گا اللہ پیسیاں اندر برکت پا دے گا بندہ اللہ دا شکریہ ادا کرے گا اللہ کاروبار اندر برکتاں عطا کرے گا بندہ اللہ دا شکریہ ادا کرے گا اللہ سونا مال اندر برکتاں پا دے گا بندہ اللہ دا شکریہ ادا کرے گا اللہ سونا صحت دے اندر برکتاں پا دے گا سبحان اللہ اللہ نے پیغام دے چھڑیا سورت نمل ایت نمبر 40 دے اندر فرمایا فمن ومن شکر فإنما یشکر لنفسہ اللہ اکبر کبیرہ اور سورت زمر آگئی سورت زمر دی ایت نمبر 7 نو اٹھا کے ویکھو اللہ پاک نے کیسا پیارا اعلان فرمایا ہے فرمایا وَإِن تشکرو یرزہ لکم سبحان اللہ کتنا پیارا جو اللہ دا کلام آ گیا کتنا پیارا رب دے قرآن دا مقام آ گیا میں عرض کیتی ہے میرے سونے مولا اساں تینوں راضی کرنا ہووے تے اسی کیڑا عمل کریے یا اللہ تینوں راضی کرن واسطے اسی کیڑا کام کریے اے میرے سونے مولا کیڑیاں اداواں دے نال تینوں راضی کیتا جا سکدا توجہ کرنا اللہ نے اپنے قرآن پاک اندر اس گل دا جواب دے دیتا اے سورت جناب والا زمر ایت نمبر 7 فرمایا وَإِن تَشْكُرُوا يَرْزَقْ لَكُمْ سبحان اللہ اللہ پاک نے اعلان فرمایا اے میرے بندو جے تسی بے ایمانی کرو گے میں رب ناراض ہو جاواں گا جے تسی نمازاں چھوڑو گے میں رب ناراض ہو جاواں گا جے تسی کسے تے ظلم کرو گے میں رب ناراض ہو جاواں گا جے تسی کسے تے زیادتی کرو گے میں رب ناراض ہو جاواں گا جے تسی جھوٹ بولو گے میں رب ناراض ہو جاواں گا جے تسی خیانت کرو گے میں رب ناراض ہو جاواں گا اللہ اللہ پاک نے اعلان فرمایا اے میرے بندو جے تسی شراباں پیو گے میں رب ناراض ہو جاواں گا جے تسی جوے کھیلو گے میں رب ناراض ہو جاواں گا جے تسی سودی کاروبار کرو گے میں رب ناراض ہو جاواں گا تے اللہ تینوں راضی کرنا ہووے تے کی کریے اللہ فرماندے نے وَإِن تَشْكُرُوا اے میرے بندے میرا شکر تو کر لے راضی میں رب ہو جاواں گا میرا شکر تو کر راضی میں ہو جاواں گا شکر تو کر راضی میں ہو جاواں گا سبحان اللہ تو پتہ چلیا شکر کی ایسا عمل ہے اللہ سونا راضی ہو جاندا ہے سبحان اللہ غور کرنا توجہ کرنا شکر اللہ دے وچ نے لذتاں نرالیاں قسمتاں والے نے او جنہ اے لذتاں پا لیاں پچھو اے انہاں کولوں تہجد دیاں کی لذتاں نے جڑے تہجد دے اندر روندے نے تے آنسو برساندے نے پچھو انہاں کولوں سخاوت دے اندر کی لذتاں نے جڑے رب دی راہ دے اندر اللہ دا شکر ادا کردیاں ہویاں سخاوتاں کردے نے پچھو اے انہاں کولوں سجدیاں دیاں کی لذتاں
نے اللہ اللہ جڑے رب سونے دے شکر دے طور تے سجدے کر دے نے سبحان اللہ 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 شکر اللہ دے وچ نے لذتاں نرالیاں قسمتاں والے نے او جنہ اے لذتاں پا لیاں صدقے میں واری رب دی کاریگری تو صدقے میں واری رب دی کاریگری تو چٹے بنائے دل تیرا تاں کالیاں سبحان اللہ شکر اللہ دے وچ نے لذتاں نرالیاں قسمتاں والے نے او جنہ اے لذتاں پا لیاں اور غور کر بندیا تو رب دے احسانات غور کر بندیا تو رب دے احسانات کنیاں تیریاں رب نے مصیبت ٹالیاں شکر اللہ دے وچ نے لذتاں نرالیاں قسمتاں والے نے او جنہ اے لذتاں پا لیاں سبحان اللہ غور کرنا توجہ کرنا میں عرض کرنا چاہنا اللہ پاک فرماندے نے تسے میرا شکر کرو میں راضی ہو جاواں گا اے سورت نحل نکل آئیے اللہ اللہ سورت نحل دے ایت نمبر 78 نو پڑھ کے ویکھو رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدہ لعلکم تشکرون اللہ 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 پاک نے ایک مقام تے فرمایا ہے نا کہ میں تانوں دنیا تے بھیجیا ہے تاکہ تسی میری عبادت کرو تے اس مقام تے اللہ پاک نے کی فرمایا ہے فرمایا تانوں میں دنیا تے تاں بھیجیا ہے کہ تسی میرا شکر ادا کرو اللہ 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 گویا کہ عبادت دا دوسرا نام شکر سبحان اللہ عبادت نو گویا کہ شکر بھی کیا جاندہ ہے آؤ ذرا غور نال اللہ دا قرآن سن لو فرمایا واللہ اخرجکم من بطون امہاتکم اللہ پاک نے اللہ فرماندے نے او کائنات دے رہنا لیو میں رب سونے نے تواڈیاں ماواں دے رحماں وچوں دنیا تے لے آندا اللہ اللہ لا تعلمون شیئا تسی کچھ بھی نہیں سو جان دے توانوں کسی چیز دی خبر نہیں سے اللہ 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 نہ تسی منگ سکدے سو نہ تسی بول سکدے سو آہستہ آہستہ جویں جویں دن گزر دے جاندے سن میں رب دیاں کرم نوازیاں تہاڈے تے وددیاں جاندیاں سن بالآخر میں رب نے جڑیاں تانوں اکھاں تے کان تے دل دتے انہاں کولوں تسوں کم لینا شروع کر دیتا فرمایا وجعل لکم السمع والابصار والافئدہ اے میرے سونے مولا اے اکھاں دتیاں سی ویکھ دیاں اے ہاتھ دتے اسی انہاں نال کم کرنے اے زبان دتی اے دے نال گلاں کرنے اے دل دتا اے دے نال سوچاں سوچنے اللہ سونے تیرا کی مقصد ہے اے ساریاں نعمتاں تو کیوں عطا کیتیاں نے اللہ فرماندے نے لعلکم تشکرون لعلکم تشکرون میں رب نے ساریاں نعمتاں تاں عطا کیتیاں نے کہ تسی میرے شکر گزار بندے بن جاؤ
सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ए मैं सारियां नेमतां तां अता कीतियां ने कि तुसी मेरे शुक्र गुजार बंदे बन जाओ। गोया कि रब सोने ने साडा दुनिया ते आउण दा मकसद दस दिता। अल्लाह फरमांदे ने, ऐ मेरे बंदो मैं रब ने तुहानू दुनिया ते तां भेजिया है कि तुसी मेरे शुक्र गुजार बंदे बनो। असी की समझ बैठे हां, असी समझ बैठे हां दुनिया ते आउण दा शायद मकसद देवे लड़ाई करके चले जाइए, तकब्बुर करके चले जाइए दुनिया तो। अल्लाह अल्लाह पैसे इकट्ठे करना शायद साडा मकसद है। असी ये समझ बैठे हां अपनी बरादरी उत्ते फख्र करना शायद दुनिया ते आवन दा मकसद है। असी ये समझ बैठे हां शायद अपने यारां दी ताकत ते नाज करना है दुनिया ते आउण दा मकसद है। असी ये समझ बैठे हां अपने पैसे ते अपनी दौलत ते अपनी ताकत ते अपनी जवानी ते अपने बेटियां ते अपनी दुनिया ते अपनी कारोबार अपनी दुकान ते फख्र करना शायद साडा ए कोई मकसद। अल्लाह फरमांदे ने ना ना ए मकसद कोई नहीं। या अल्लाह फिर केड़ा मकसद है? अल्लाह फरमांदे ने ला अल्लाकुम तशकुरून, ला अल्लाकुम तशकुरून। मैं रब ने तुहानू दुनिया ते भेजिया है ताकि तुसी मेरे शुक्र बंदे शुक्र गुजार बंदे बन जाओ, ताकि तुसी मेरा शुक्र करना शुरू कर दियो। अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा। आइए जरा तवज्जो कीजिए शुक्र दी अहमियत के बारे। रब दा कुरान एक मुकाम ते नहीं, दो मुकाम ते नहीं, तीन मुकाम ते नहीं, बल्कि मुतअद्दद बार अल्लाह पाक ने शुक्र दियां अहमियतां दे तज़किरे फरमाए ने। अल्लाहु अल्लाह। आइए जरा तवज्जो कीजिए एक होर मुकाम तो मैं अल्लाह दा कुरान पढ़ देवा। फरमाया मा यफ़अलुल्लाहु बिअज़ाबिकुम इन शकरतुम व आमनतुम व कानल्लाहु शाकिरन अलीमा। उच्ची कह दो अल्लाह अल्लाह। फरमाया मा यफ़अलुल्लाहु बिअज़ाबिकुम। अल्लाह सोने तेरा कुरान कितना सोना, अल्लाह सोने तेरा फरमान कितना सोना। सारी जग सारी दुनिया झूठी हो सकती है, एक नहीं झूठा हो सकता ते कुरान ते हदीस नहीं हो सकता। सारी कायनात गलत हो सकती है, एक नहीं गलत ते कुरान ते हदीस नहीं गलत है। अल्लाह अल्लाह अल्लाह। सारी दुनिया दी गल अंदर शक हो सकता है, एक नहीं शक ते कुरान ते हदीस अंदर नहीं है। अल्लाह अल्लाह अल्लाह। फरमाया मा यफ़अलुल्लाहु बिअज़ाबिकुम इन शकरतुम व आमनतुम व कानल्लाहु शाकिरन अलीमा। अल्लाह पाक ने ऐलान फरमाया है मेरे बंदे मैं रब तेनू अजाब नहीं देना चाहता। अल्लाह अल्लाह अल्लाह। ऐ मेरे सोने बंदे मैनू की लोड़ है तेनू अजाब देवन दे। अगर तू मेरा शुक्र गुजार बंदा बन जावे, अगर तू मेरा शुक्र करना शुरू कर देवे, फिर मैं रब नू केड़ियां जरूरतां ने तेनू अजाब देने दे अंदर। अल्लाह फरमांदे ने मैनू कोई दिलचस्पी कोई नहीं, मेरा कोई फायदा कोई नहीं कि मैं तेनू आगे अंदर सुटा, मैं तेनू जहन्नम अंदर सुटा। अल्लाह फरमांदे ने मैं रब तेनू अजाब नहीं देना चाहता, मैं रब ते तेनू शुक्र गुजार बनाना चाहना वा। अल्लाह अल्लाह। और अगे अल्लाह पाक ने होर बड़ी प्यारी गल कर छड़ी है। फरमाया वकान अल्लाहु शाकिरन अलीमा। सुभान अल्लाह। अल्लाह फरमांदे ने ऐ मेरे बंदे दुनिया तेरे के
تو میرا شکر ادا کر عرش برین تے بے کے میں تیرا شکر ادا کرانگا اے میرے سونے مولا اسی تیرا شکر ادا کریے کیونکہ اسی تیرے محتاجاں کیونکہ اسی تیری عطا کردہ نعمتاں کھانے یا پینے یا اسی تیری نعمتاں استعمال کرنے یا اسی تیرے کلو وصول کرنے یا لینے یا تو عطا کرنے والا ہے لیکن اللہ تو ساڑا شکریہ ادا کریں ایک گل سمجھ اندر نہیں ہوں دے تو تے کسے تا محتاج کوئی نہیں اللہ سونے تو ساڑا شکر کمیں ادا کرنا ہے اللہ فرمان دے نے پوچھو میرے نبی کو لو پوچھو میرے محبوب کو لو پوچھو میرے مصطفیٰ کو لو میرے قرآن دی تشریف سب تو زیادہ کوئی کر سکتے تے میرا محمد کر سکتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اللہ جدو سونے کو لو پوچھیا تے سونے نے دسیا کہ اللہ شکر کردہ ہے اے دائے مانا ہے اللہ ساڑے شکر دی قدر کردہ ہے اللہ شکر کردائے اللہ ساڑے شکر دی قدر کردائے سبحان اللہ پچھو سونے نبی کو لو اللہ اکبر کبیرہ میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا بندہ نیکی ایک کردائے پچھلا جمعہ سن رہے سونا تسی سبحان اللہ اللہ کنی قدر کردائے بندے دیاں نیکیاں دے بندہ نیکی ایک کردائے اللہ دو بنا دیندائے بندہ نیکی ایک کردائے اللہ سات بنا دیندائے بندہ نے کی ایک کردہ اللہ 10 بنا دیندہ ہے میں تیتھے تک بھی حدیثاں دے اندر پڑے آئے میرے محبوب پیغمبر نے فرمایا لوگو بندہ نے کی ایک کردہ ہے اللہ انی لاج رکھدہ ہے انی قدر کردہ ہے اللہ سونا ایک نیکی دے بدلے 700 نیکیاں لکھ دیندہ ہے اے ہے کہ اللہ شکر دی قدر کرنے والا ہے اے ہے کہ اللہ بھی شکر گزارے سبحان اللہ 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 اور رب دا قرآن سچا اور رب دا میاں قرآن سچا سن دے جاؤ غور دے نل توجہ دے نل فرمایا ما یفعل اللہ بعذابکم ان شکرتم و آمنتم وکان اللہ شاکرن علیما اس سورت نساء دی آیت نمبر 143 اللہ واللہ رب دا قرآن کھول کے پڑھو گھر جا کے اللہ واللہ پتا چلے رب سونے نے کنیاں ساڑے نل و میاں کرم نوازیاں کیتیا نے اللہ واللہ اللہ ایک اور مقام تو اللہ دا قرآن سن لو فرمایا یا ایوہ الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون اللہ واللہ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا اے میرے مومن بندے میں رب نے ساریاں نعمتاں تیرے واسطے بنائیاں نے اے زمین تیرے واسطے بنائیے آسمان تیرے واسطے بنائے نے اے رب نے ندی نالیاں تیرے واسطے بنائیاں نے میں رب نے پہاڑ تیرے واسطے بنائے نے میں رب نے فصلاں تیرے واسطے بنائیاں نے میں رب نے پھل تیرے واسطے بنائے نے میں رب نے اناج تیرے واسطے بنایا ہے اے میرے سونے مولا ان میری کی ڈیوٹی ہے اللہ فرمان دینے کلو من طیبات ما رزقناکم واشکروا للہ اللہ پاک نے اعلان فرمایا اے میرے مومن بندے میں رب تینوں حکم کرنا وا انہاں میریاں نعمتاں دے وچوں حلال دی روزی کھاندا جا تے میں رب دا شکر ادا جا اللہ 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 فرماندے نے اے میرے سونے بندے حق حلال دی روزی کھائیں کتے مشکوک روزی اپنے قریب نہ آن دیویں کتے حرام دا لقمہ اپنے قریب نہ آن دیویں جے تو حرام
حرام دا لقمہ اپنے گلے اپنے پیٹ اندر ڈال لیا، یاد رکھی میں رب نے تیریاں دعاواں قبول ہی نہیں کرنا۔ اللہ فرماندے نے پہلے نمبر تے حق حلال دی روزی کما کے کھاتا کر، جھوٹ تو سہارا نہ لیا کر، اپنی دکان تے بیٹھ کے اپنی تجارت دے اندر جھوٹ دا سہارا نہ لیا کر، اپنی دکان دے اندر اپنے کاروبار دے اندر او میاں ملاوٹ دا سہارا نہ لیا کر۔ اللہ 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 سچ تو بولیا کر، راضی میرا رب ہو جائے گا، شکر تو کریا کر، راضی میرا رب ہو جائے گا۔ اللہ فرماندے نے اے میرے مومن بندے میں چاہنا انہاں نعمتاں دے وچوں تو حق حلال دی روزی کما کے کھایا کر تے میرا شکر ادا کریا کر۔ میں رب عرش برین تے بیٹھ کے اپنے فرشتیاں نو آکھاں گا بڑے فخر دے نال، اوے میرے فرشتیو تسی تے آندے سو بندے نو پیدا کریم، تسی تے آندے سو اللہ انسان نو نہ بناویں، اے ویکھ لے میرا بندہ فیصلہ آباد دے اندر اپنی دکان تے بیٹھ کے اپنے کاروبار دے اندر نہ جھوٹ پیا بول دے، نہ ملاوٹ پیا کر دے، نہ انہوں لڑائیاں دی فکر ہے، نہ انہوں لڑائیاں دی سوچے۔ اے امن پسند میرا بندہ ہے، اے انصاف پسند میرا بندہ ہے، اے سچ پسند میرا بندہ ہے، تے شکر پسند میرا بندہ ہے۔ اللہ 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 او میاں ایسے عمل کر جا، ایسا شکر رب دا ادا کر لے کہ اللہ عرشاں تے بیٹھ کے تیرے تذکرے فرشتے اندر کرے گا۔ اللہ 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 بڑا پیارا جملہ آ گیا، توجہ کرنا غور کرنا۔ اللہ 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 فرماندے نے اے میرے سونے بندے تو میرا شکر ادا کر، میں تیرا شکر ادا کرانگا۔ اے بندے تو اللہ اللہ دا اے بھی ایک معنی ہے، تو زمین تے میریاں من میں عرش برین تے تیرے چرچے اچھے کرانگا، اپنے فرشتے اندر بیٹھ کے تیرے تذکرے کرانگا۔ اللہ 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 فرماندے نے یہ یقین نہیں آندا تے میرے قرآن نو کھول کے بیکھ لو۔ اللہ اکبر کبیرہ، اے سورت الانام تے سورت الانام دی آیت نمبر 53 ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ پاک نے نا اپنے غریب بندیاں دا تذکرہ کیتا ہے۔ اللہ اللہ پاک نے پتہ کی فرمایا، غور کرنا ذرا۔ اللہ اللہ فرماندے نے مکے والے جڑے کافر نے بے ایمان نے ابو جہل اینڈ کمپنی انہاں نے جدوں ویکھیا اے معصوم اے جناب والا مظلوم بلال اے غریب بلال انہاں نے جدوں ویکھیا اے ماڑا جیا سمیہ دا شوہر یاسر انہاں نے جدوں ویکھیا اے عمار انہاں نے جدوں ویکھیا اے ماڑا جیا اے غلام خبیب تے خباب انہاں نے جدوں غلاماں نو ویکھیا اے مسلمان خندے جا رہے نے تے آپس دے اندر کمون المون لا کے گلاں کر دینے، آپس دے اندر سر نال سر جوڑ کے گلاں کر دینے۔ آندے نے اچھا جی اللہ نے احسان ہی کرنا سی تے بلا اینا تے احسان کرنا سی جڑے ماڑے جے لوگ نے، میں دسنا چاہنا تو شکر زمین تے کر، اللہ تیرے چرچے تذکرے آسمانہ تے کرے گا، عرش برہین تے کرے گا۔ اے ویکھ لا اللہ نے تذکرے بلال دے کہتے نے، اللہ نے تذکرے عمار دے کہتے نے، اے وک دے وکاندے آن والے اے ماڑے ماڑے میرے نبی دے شایار نے، اے کتے ابو ذر دے چرچے نے، کتے سلمان دے چرچے نے، کتے میرے نبی دے بلال دے تذکرے نے۔ غور کرنا اللہ اللہ جس ویلے کافران نے آکھیا جے رب نے احسان کرنا ہی سی تے ساڑھے تے احسان کردہ، جے رب نے فضل کرنا ہی سی تے ساڑھے تے فضل کردہ، اے نہ ماڑیا اتے رب فضل کرے، اس گل ساڑھی سمجھ تم پاخیرے۔ اللہ اللہ تے اللہ پاک نے فرمایا سنو اے کافرو تسی آندے ہو میں رب نے نہ تے احسان نے کہتا، اللہ فرماندے نے مینوں اپنی کبریائی دی قسم میں رب نے نہ غریباں تے احسان کیتا ہے، کیونکہ میں رب دے شکر گزار بندے نے
قرآن اللہ اکبر کبیرہ اس سورۃ الانعام میں ایت نمبر جناب والا 53 غور کرنا کافر کی کنجسن علیسن اولائے من اللہ علیہم من بیننا اللہ علیس اللہ بعالم بالشاکرین اللہ فرماندے نے تسی نہیں جان دے میں رب جان داواں اللہ فرماندے نے تسی ظاہر نو ویکھ دے ہو میں رب باطن وی ویکھ داواں تسی دنیا نو ویکھ دے ہو میں رب دین ویکھ داواں تسی چدراہٹاں نو ویکھ دے ہو میں رب شکر ویکھ داواں تسی دنیا دیاں سرداریاں نو ویکھ دے ہو میں محمد دیاں یاریاں نو ویکھنا وا اوے تسی دنیا دے مال نو ویکھ دے ہو میں رب محمد دے بلال نو ویکھ داواں اللہ اکبر کبیرہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ فرماندے نے اے مکے دے کافرو وڈیرو واللہ بعالم علیس اللہ بعالم اللہ واللہ بالشاکرین اللہ اکبر کبیرہ خالق کائنات دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ پاک نے اعلان فرمایا میں رب نے انہوں ویکھے آئے اے مارا کھا کے بھی میرا نام لین تو باز نہیں ہوندے اے مشکلہ برداشت کر کے بھی میرا شکر کرن تو باز نہیں ہوندے اے ہندے نے اللہ سونے دنیا جان دیئے تے چلی جائے جو راہٹاں ساڑے خلاف دیا نے تے کو جان اے مکے والے سانو سزاواں دین دینے تے لکھ واری دین مولا لیکن ساڑھیے سوچے اللہ نہ تو ناراض ہوئے نہ تیرا سونا محمد ناراض ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اللہ اسے واسطے تے رب دے قرآن نے اپنے جناب والا اپنے اندر بڑیاں بہاراں سمیٹیاں ہویاں نے اللہ نبی دے یاراں دے تذکرے نبی دے وفاداراں دے تذکرے اللہ فرماندے نے اے سچے شکر گزار نے میرے محمد دے تابعدار نے صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے شکر گزار بندے نے مکے والے ہو تسی اعتراض کر رہے ہو کہ رب نے انہاں اتے انعام کیوں کیتا ہے ہاں میں انعام کیتا ہے تاں کیتا ہے کہ شکر کر دینے اللہ سانو بھی ساریانو توفیق نصیب فرمائے اور شکر بندہ زمین تے کر دے اللہ دا تذکرہ عرش برین تے کر دے ہاں جی اللہ غور کرنا توجہ کرنا رب دا قرآن سورت یاسین ایت نمبر 33 ایت نمبر 34 ایت نمبر 35 غور نہ سن لینا فرمایا وآیات اللہم الارض المیتت احییناہا وَأَخْرَجْنَا مِنْهَا حَبًّا فَمِنْهُ يَأْكُلُونَ وَجَعَلْنَا فِيهَا جَنَّاتٍ مِّن نَخِيلٍ وَأَعْنَابٍ وَفَجَّرْنَا فِيهَا مِنَ الْعُيُونِ لِيَأْكُلُوا مِن ثَمَرِهِ وَمَا عَمِلَتْهُ أَيْدِيهِمْ أَفَلَا يَشْكُرُونَ أَفَلَا يَشْكُرُونَ اللہ فرمان دے نے کائنات دے رہنا لیو منو دسونا اے کھجوران دے باغ تسی اگائے نا یا میں رب نے اگائے نے اے انگوران دے باغ تسی بنائے نے یا میں رب نے بنائے نے اے مردہ زمینانو زندہ تسی کیتا ہے یا میں رب نے کیتا ہے اللہ اللہ فرمان دے نے اے ناوچو پھل میں کڈے نے یا تسی کڈے نے اے اناج میں پیدا کیتے نے یا تسی کیتے نے اے فصلہ میں بنائیاں نے یا تسی بنائیاں نے فرمایا فلا
यशकुरून जदों सारे काम मैं रब करना वा फिर एक काम तुसी क्यों नहीं कर दे मेरा शुक्र क्यों नहीं कर दे अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा गौर करना तवज्जो करना ईमान वालिया अल्लाह दा शुक्र हर बंदे ते लाजिम है अल्लाह दा शुक्र जनाबे वाला करना किवें में केड़े केड़े तरीके ने जिन्ना तरीकियां दे नाल रब दा शुक्र अदा करना इमाम इब्ने कय्यम ने अपनी किताब ज़ादुल खिताब ज़ादुल मिआद दे अंदर लिखिया है कि जुबान नाल रब दियां हम्दां बयान करनियां ने ए रब दा शुक्र है दिल दे अंदर अल्लाह दा अदब होवे ए रब दा शुक्र है हत्था पैरां दे नाल बंदा रब दी ताबेदारी करे रब दी फरमा बरदारी करे ए रब दा शुक्र है अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा गौर करना तवज्जो करना अल्लाह पाक दा शुक्र उंज करना है जिवें सोने मुहम्मद ने करके विखाया है वसल्लम अल्लाह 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 गौर करना तवज्जो करना मेरे महबूब पैगंबर लंबे क़याम करदे ने पैर मुबारक सुज गए ने अम्मा ऐशा ने अर्ज़ां कीतियां सोहणेओ रब ने तुहानू हर किस्म दियां गलतियां तो पाक बनाया है फिर इन्ने लंबे क़याम क्यों करदे हो ते मेरे सोहने महबूब पैगंबर ने फरमाया अफला अकूना अब्दन शकूरा ऐ मेरी आशा मैं रब दा शुक्र क्यों ना अदा करा जिस रब ने मैनू मुहम्मद बनाया है जिस रब ने मैनू अहमद बनाया है जिस रब ने मैनू मुस्तफा बनाया है जिस रब ने मैनू मुजतबा बनाया है मैं उस रब दा क्यों ना शुक्र अदा करा जिस अल्लाह ने मैनू खैरुल वरा बनाया है जिस अल्लाह ने मैनू हबीबे किबरिया बनाया है जिस अल्लाह ने मैनू वालिए बतहा बनाया है जिस अल्लाह ने मैनू नूरुल हुदा बनाया है जिस अल्लाह ने मैनू शम्सुल ज़ुहा बनाया है जिस अल्लाह ने मैनू काबा कौसैनी अवदना बनाया है अंजमे तका बनाया है माहे तना बनाया है ताजदारे हलाता बनाया है उर्वतुल वुस्का बनाया है बैकरे सिद्को सफा बनाया है मुरसल खालिक यकता बनाया है जिस अल्लाह ने मैनू सारी कायनात नालों प्यारा बनाया है जिस अल्लाह ने मैनू अबू बकर जैसे यार अता कीते ने जिस अल्लाह ने मैनू उमर जैसे वफादार अता कीते ने जिस अल्लाह ने मैनू उस्मान जैसे दिलदार अता कीते ने जिस अल्लाह ने मैनू अली जैसे यार अता कीते ने जिस अल्लाह ने मैनू हसन हुसैन जैसे फूल अता कीते ने नी मैनू ऐशा मैनू दसना मैं उस रब दा शुक्र क्यों ना अदा करा बंदिया तू भी आखिया कर अल्लाह अल्लाह मैं अल्लाह दा क्यों ना शुक्र अदा करा अल्लाह ने मैनू इज्जतां दित्तियां ने कि नहीं बोलो कोई एक बारी दित्तियां ने हैं हजार मौके ऐसे ने रब ने तेनू इज्जतां दे नाल नवाजिया अपनी जिंदगी दे अंदर गौर कर नजरा मार अपनी माजी दे अंदर अल्लाह अकबर कबीरा तू ही आखिया कर मैं उस अल्लाह दा क्यों ना शुक्र अदा करा जिस अल्लाह ने मैनू इल्म दिता है मैं उस अल्लाह दा क्यों ना शुक्र अदा करा जिस अल्लाह ने मैनू इज्जत दिती है मैं उस अल्लाह दा क्यों ना शुक्र अदा करा जिन्हें मैनू तौफीक दिती है मैं उस अल्लाह दा क्यों ना शुक्र अदा करा जिन्हें मैनू इज्जतां नाल नवाजिया है जिन्हें मैनू बेटे दिते ने जिन्हें मैनू माल भी दिता है जिन्हें मैनू घर भी दिता है सब तो बड़ी बात है कि अल्लाह ने अपनी इबादत वास्ते मैनू नमाज़ां दी तौफीक दिती मैनू जिक्र दी तौफीक दिती अपने घर मैनू अल्लाह ले आए इहदे नालों वड्डा होर रब दा एहसान की हो सकदा है अल्लाह अल्लाह मैं अर्ज करना चाहना तू भी आखिया कर मैं रब दा क्यों ना शुक्र अदा करा अल्लाह ने मेरे ते बड़ियां करम नवाजियां कीतियां ने सुभान अल्लाह तो मैं अर्ज कर रहा सा नफलो नवाफल दे नाल अल्लाह दा शुक्र अदा करना है और रोजे रख के भी अल्लाह दा शुक्र अदा करना है मेरे तेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद उच्ची दरूद पढ़
سارے مل کے اچھی درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے نبی پاک مدینہ تشریف لے آئے. آپ نو پتا چلے یا یہودی 10 محرم دا روزہ رکھ دے نہیں. میرے محبوب پیغمبر نے پوچھا روزہ کیوں رکھ دے ہو؟ کہن لگے حضرت موسیٰ نو اللہ پاک نے 10 محرم نو فرعون کو لو نجات عطا کیتے. حضرت موسیٰ دی قوم نو نجات عطا کیتے. فرعون دے حواریاں کو لو تے میرے محبوب پیغمبر نے فرمایا او نہ پیار تو انو نہیں جنہ موسیٰ نل میں محمد نو پیارے صلی اللہ علیہ وسلم. ایک مقام دیتے میرے نبی نے فرمایا سی صلی اللہ علیہ وسلم اللہ میرے ویر موسیٰ دے اتے اپنیاں رحمتاں برسائے. میرے محبوب پیغمبر نے فرمایا تسی ایک روزہ رکھ دے ہو میں محمد 2 روزے رکھاں. شکر دے طور تے اللہ دا شکر ادا کرنے واسطے کہ اللہ پاک نے میرے ویر موسیٰ نو نجات عطا کیتی فرعون دے ظلم کو لوں. تو میں عرض کرنا چاہنا شکر اللہ دا ادا کرنا روزے رکھ کے نفل و نوافل پڑھ کے اور سجدہ شکر کر کے بھی اللہ دا شکر ادا کیتا کر. جدوں تینوں کوئی پیغام ملے تیرا کم ہو گئے تیرا مسئلہ حل ہو گئے ادھو شکر دے طور تے سجدے اندر پہ گیا کر. اے میرے محمد دی سنت اے میرے صدیق دی سنت اے میرے علی دی بھی سنت اے کعب بن مالک دی بھی سنت. جس ویلے جناب جبریل نے آ کے میرے نبی نو دسیا اے میرے سونےو جڑا تواڈے اوتے ایک واری درود پڑے گا اللہ او دے اوتے 10 رحمتاں کرے گا. میرے نبی اتنا خوش ہوئے میرے نبی خوشی دے اندر رب دا شکر ادا کرن دی نیت نال سجدے اندر چلے گئے. جس ویلے حضرت ابو بکر صدیق نو پتا چلیا مسلمہ قذاب جنہیں نبوت دا جھوٹا دعویٰ کیتا سی او قتل ہو گیا مگرو لتھ گیا. اس ویلے حضرت ابو بکر صدیق سجدے اندر پہ گئے. جس ویلے حضرت علی نو پتا چلیا ایک خارجی نام دا کافر بندہ مسلمانہ نو تنگ کرنے والا قتل ہو گیا ہے میرے علی سجدے اندر پہ گئے. جس ویلے کعب بن مالک نو پتا چلیا رب نے توبہ قبول کر لیے وہ بھی فوراً سجدے اندر پہ گئے. اللہ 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 امیاں تمہیں رب دے اگے سجدے کریا کر سبحان اللہ سبحان اللہ. اللہ دا شکر ادا کرنا ہے سجدہ شکر کر کے اللہ دا شکر ادا کرنا ہے اللہ دیاں حمداں والے جملے بول کے اللہ اللہ. حضرت امام ابو عبد الرحمن السلمی اکھو رحمت اللہ تعالی رحمت اللہ کی تعالی بیان کر دینے واندنے انجتے ہر نیکی اللہ دا شکرے انجتے نماز بھی اللہ دا شکرے انجتے روزہ بھی اللہ دا شکرے انجتے سجدے بھی اللہ دا شکرنے انجتے نفل و نوافل بھی اللہ دے شکرنے انجتے ساریاں نیکیاں اللہ دے شکرے. پر رب سونے دے سامنے حمد والے جملے بولنا اے دے نالو بڑا شکر اور کوئی نہیں ہو سکتا. بندہ رب دے آکھے رب دے سامنے آکھے الحمدللہ اسی بھی آکھو سارے آکھو الحمدللہ اللہ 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 دی حمد والے جملے بولن نالو بڑا شکر کوئی نہیں ہو سکتا. ایک اللہ دی حمد والے جملے نے میرے محبوب پیغمبر نے دسے نے او سن لو ذرا اللہ اکبر کبیرہ. بڑے پیارے جملے آ گئے جڑا بندہ صبح دے ٹائم ہے جملے پڑھ لیندا ہے اللہم ما اصبح بی من نعمت فمنک فلک الحمد ولک الشکر. مختصر جے الفاظ نے جڑا بندہ صبح پڑھ لیندے میں قربان جاواں میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا رب اتنا راضی ہو جاندے اللہ پاک فرشتیاں نو آکھدے نے سارے دن دی طرفوں میرے بندے دا شکر لکھ لو. سارے دن دی طرفوں اس بندے نے گویا کہ میرا شکریہ ادا کر دیتا ہے. جڑا رات نو میں جملے پڑھ لوے اللہ خدے نے ساری رات دائے دی طرفوں شکر لکھ لو. اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ. اللہ دی حمد والے و میاں جملے پڑھیا کرو کہ تیری رحمت نال میں جھولے بھر جاواں
میرے ایک بھائی نے بیٹھے نے میں نے انہوں نے حکم کیتا کہ اے آخر تے شیر لازمی سنا دیا جی ٹائم بس بہت اوپر جا رہا ہے اے دو جملے سن لو ہاں جی اللہ دی حمد والے جملے آکھو اللہ سانو سارے نو توفیق عطا فرمائے سبحان اللہ تیری رحمت نال میں جھولی بھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تیرے در تے آکے میں روز کھلونا واں کر کر یاد میں تینوں کلا رونا واں دنیا تے ایک واری تینوں راضی کر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تے میری تیرے حکماں نال وفا ہووے میری کدے نہ کوئی نماز قضا ہووے میری تیرے حکماں نال وفا ہووے میری کدے نہ کوئی نماز قضا ہووے جی کردائے مڑ مڑ تیرے گھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تے بڑا پیارا جملہ آیا گیا اپنے گھر نو کی کرنا ہے تیرا گھر چھڑ کے کتے بھی دل نہیں لگدا تیرا در چھڑ کے اپنے گھر نو کی کرنا ہے تیرا گھر چھڑ کے کتے بھی دل نہیں لگدا تیرا در چھڑ کے تیری خاطر میں بھاویں جان دی بازی ہر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں لگ دعا کرو اللہ سانو سارے نو شکر گزار بندہ بنا دے وے اللہ خرتے دو باتاں چھوٹیاں چھوٹیاں میں ضرور عرض کراں گا میرے محبوب پیغمبر نے فرمایا لا یشکر اللہ من لا یشکر الناس جڑا لوگاں دا شکر گزار نہیں نہ بن سکدا وہ اللہ دا بھی شکر گزار نہیں بن سکدا لہذا دنیا تے تواڈے تے کسے نے نیکی کیتی ہے تے او دا شکر لازمی ادا کرو کچھ نہیں نہ دے سکتے تے دعا ضرور کیتی کرو بلکہ اصل شکر ہے ہی کہ جنہیں نے تواڈے تے کوئی احسان کیتا دے واسطے دن رات دعاواں ضرور کریا کرو دعاواں دے اندر انہوں یاد رکھیا کرو اور دوسری بات یہ کہ شکر دی طاقت رب کولوں منگی کرو آکھیا کرو رب آئینی علی ذکری کا و شکری کا و حسن عبادتی کا اللہ سانو اچھی عبادت کرن دی بھی توفیق عطا فرما اپنا ذکر کرن دی بھی توفیق عطا فرما تے اپنا شکر کرن دی بھی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ